میٹھے مدنی دے جو بیدار حسن حشر دے نیوں کل تو پار حسن حشر دے نیوں کل تو پار حسن قبر جینا ایمان ہے کہ قبر دے اندر حضور نے اچھا کو جا سبحان اللہ قبر وچ جینے او سن نبی سین سادے لب دے پیچھے مسکار حسن حشر دے نیوں کل تو پار حسن اساں کر سلیم پنج تن دے اساں جنت وچ وی ہے سردار حسن حشر